پہاڑیہ منڈی، چک نمبر 140 ٹیمدار۔ اس توں پچھے اقبال بالا، انٹرنیشنل کبڈی کھڈاری، چک نمبر 320، ضلع ٹوبہ ٹیک سنگھ۔ اس توں پچھے مانی وڑیچ، پاکستان آرمی آف صادق آباد۔ اس توں پچھے جنید بھٹی، تحصیل و ضلع حاصل پور۔ اس توں پچھے راشد گجر، گوجرے دی دھرتی، قادر آباد کبڈی کلب۔ Thank you so مچ میاں صاحب، خوش آمدید۔ اک ٹیم جناب میدان دے وچ بالکل تیار بر تیار۔ گرتے ہیں شہ شگار میدانِ جنگ میں، وہ طفل۔ اوہدا جناب حاجی بوریاں نے ماریا، رانجھے نوں ہیر دیاں چوریاں نے ماریا۔ آہ دوریاں چنگیاں نہیں۔ حاجی زید سعید صاحب، RYK motors, نال جناب چوہدری آصف اقبال صاحب، چوہدری وقاص گفتار، پاکستان فاپڈا، محکمہ پانی بجلی، اور ایدھر جناب جنید بھٹی، پورا قائم دائم نوجوان اے۔ ادھر جناب اسیس کالو، او جیہنے کل بڑے تگڑے جپھے لائے نیں، گوجرے دی دھرتی، تگڑا مقابلہ۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ ساڈے سٹیج تے جناب چوہدری عاطف بشیر صاحب، thank you so مچ۔ اور پوری سنگت نوں میں جناب جی آیاں نوں آکھاں گا۔ ساڈے میاں ساجد منظور صاحب، اکرم صاحب، انس ظفر صاحب اور ارسلان جٹ۔ ایدھر ساڈا بھرا اسامہ گجر، ذوالقرنین کمبوہ، عمر بلال، حمزہ ساجد اور جناب اوہدے نال آدرش علی۔ ٹھیک ہے۔ پانی، پانی۔ چیمہ، یاسین چیمے دا پتر اے، چک نمبر 25۔ اور جناب اس توں پچھے پچھے جناب اوہ آیا ای فاروق جٹ، اور جہانیاں منڈی دی دھرتی، او کیا بات اے۔ اس توں پچھے او بڑے بڑے تگڑے پلیئر اندر چیمہ جی، ارسلان بٹو آ گیا۔ او تاڑی تے مار دیو، او تاڑی، تاڑی، تاڑی۔ اس توں پچھے وسیم ڈھالو، او جی صدقے۔ اس توں پچھے نوجوان حسنین، او بلے۔ اسٹیٹ لائف والے، اوہناں ولوں جناب میرے واسطے پہنچیا محمد۔ کل شام 4 وجے رونقاں لگنیاں، کل شامی 4 وجے بھائی ایدھر چیمہ جی، او کل وی تگڑا میچ اے۔ او میرے ببر وٹو۔ کبڈی پائی لا 12 جی۔ حاجی ارشد جی، توجہ کرو، ایہہ قرضے رب نے لاہنے نیں۔ لو جی، پہلا وارا جناب دے سامنے، جناب حافظ عاطف بشیر صاحب، نال جناب ساڈے سٹیج تے حاجی بشیر احمد جی۔ پہلی کبڈی، ایہہ کیہڑا نوجوان لگے گا؟ او بلال بالی نے ٹرائی کیتی اے، لیکن پہلا نمبر حاصل کیتا ارسلان وٹو چہور کبڈی کلب ولوں۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا منڈا میدان دے وچ اقبال بالا جٹ۔ چل وی جٹا پا دے کبڈی، چک نمبر 320۔ او شکیل جٹ دے پنڈ دا منڈا جے، او شکیل جٹ دا شاگرد گیا کبڈی دے اتے۔ اقبال بالا، ادھر مستنصر چیمہ۔ پہلا نمبر جناب مستنصر چیمہ۔ او جی او سوہنیا، پوائنٹ جناب چیمے دے کھاتے۔ چل وی اگلی کبڈی پاؤن واسطے آ گیا ماکھا جٹ۔ لو جی، وارا کرے گا ماکھا۔ اور نمبر جناب ریڈر دے کھاتے، نمبر چہور کبڈی کلب۔ اگلی کبڈی پاؤن واسطے میدان دے وچ سفیان چیتا۔ چل وی کبڈی پائے گا سفیان چیتا۔ نواب صاحب، ایہہ جہانیاں منڈی جتھوں دا امین فالا ہویا، امین فالا اک بہت وڈا پلیئر، اوسے پنڈ دا منڈا جے سفیان چیتا۔ ہلکا سریر منڈا حد کری جاندا اے، اوئے اپنے سریر نالوں ودھ کری جاندا اے، اپنے سریر نالوں ودھ کری جاندا اے۔ سفیان چیتے دی پائی ہوئی کبڈی، او میدان دے وچ او لگئی چانڈیا، عاقب چانڈیا، ایدھر چیتا، چیتا تے چانڈیا، او بلے، او نمبر جناب سفیان چیتے دے کھاتے، نمبر غوثیہ رائل اسٹیٹ دا۔ ایدھر انعام پھڑ بھائی چوہدری آصف اقبال ولوں۔ اگلی کبڈی تے آ گیا وسیم بھالو۔ او کمالیے دی دھرتی، 664 بڑا پنج پنڈ اے منڈے دا۔ چل وی سوہنیا پا دے کبڈی۔ حافظ عاقب بشیر جی۔ اوئے ادھر ویکھو، او بلے، او بلال بالی، لیکن نمبر اس وقت حاصل کیتا ہے جناب وسیم بھالو دے کھاتے۔ چل وی اگلی کبڈی پاؤن واسطے آ گیا جنید بھٹی، بھٹیاں دا منڈا۔ حاصل پور دی دھرتی، رب سوہنے نوں کیتا یاد۔ یہ جنگل پہاڑ کہتے ہیں نادے علی علی، میری مشکل حل کرو یا مشکل کشا علی علی۔ نمبر جناب جنید بھٹی دے کھاتے۔ او تاڑی تے مارو یار، اک واری پلیئراں واسطے تاڑی ٹکا کے۔ چل وی کبڈی پائے گا ارسلان وٹو، جاپھیاں دے وچ کھلوتا ہویا اک کنی تے گجر، نال کھلوتا ہویا سیس کالو، نال کھلوتا ہویا مانی وڑیچ، نال بلال بالی۔ کیہڑا نوجوان ٹکرے گا وٹواں دے منڈے نوں؟ ایہہ آ اڑ گیا، او وڑیچ اڑ گیا۔ صادق آبادی وڑیچ کہندا میں ٹکاں گا۔ بہہ جا، بہہ جا، ہو گئی میدان دے وچ، اکھڑدے پیر۔ او نمبر جناب ارسلان وٹو دے کھاتے۔ نمبر بہاول چہور دی ٹیم دا۔ چل وی کبڈی پاؤن واسطے آ گیا فیر اقبال بالا۔ ساڈے سٹیج تے بیٹھے ہوئے جتنے مکھ مہمان نیں، میں سارے مہماناں دا شکریہ ادا کراں گا جنہاں نے پورا تعاون کیتا۔ لو جی چیمہ، چیمہ تے بالا، بالا تے چیمہ، چیمہ تے بالا، او اقبال بالا، ہائے! میں لڈو بن دی کچہریوں آواں، جے پہلی پیشی یار چھٹ جائے، جے پہلی پیشی یار چھٹ جائے۔ کبڈی پاؤن واسطے آ گیا ماکھا، ماکھا عزیز کالو، او لگا ای عزیز کالو، عزیز کالو، ماکھا، او کبڈی، کبڈی، کبڈی۔ گرتے ہیں شاہسوار میدان جنگ میں۔ شکریہ جناب ڈپٹی ڈائریکٹر سپورٹس چوہدری یاسر صاحب، ڈائریکٹر سپورٹس کفیو ڈاکٹر عدنان خالق باجوہ صاحب، انہاں نوں بطور کمنٹیٹر میرے واسطے 2-2 ہزار روپیہ، 4000 روپیہ میرے تک انعام پہنچیا، مان پہنچی، سیوا پہنچی، بڑی مہربانی، شکریہ جناب، thank you. لو جی، کبڈی پاؤن واسطے فیر میدان دے وچ سفیان چیتا، ادھر چیتا، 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 ادھر کہندے فاروقہ جٹ، چیتا تے فاروقہ، فاروقہ تے چیتا۔ نمبر سفیان جپھا کھا گیا، نمبر فاروقے دا، نمبر ہو گیا بہاول چہور دی ٹیم دا۔ چل بئی، اگلی کبڈی پاؤن واسطے فیر آیا میدان دے وچ وسیم بھالو۔ ادھر آ، ادھر ساڈے چیمہ صاحب بلا رہے نیں، ادھر چیمہ جی نال وڑائچ صاحب بیٹھے نیں۔ میاں ساجد منظور صاحب، welcome, welcome, جی آیاں نوں۔ میاں ساجد منظور جی ساڈے گراؤنڈ دی جیونی بن گئے نیں، اوہ وی ساڈے میدان چ پہنچ چکے نیں۔ زاہد اسحاق صاحب، خوش آمدید، جی آیاں نوں، welcome, welcome, welcome زاہد اسحاق صاحب۔ لو جی، کبڈی پاؤن واسطے آ گیا میدان دے وچ جنید بھٹی۔ غوثیہ رائل سٹیٹ دا جیہڑا جاپھی جپھا لاوے، 5000 روپیہ فی جپھا دتا جائے گا۔ او لگا ای عزیز کالو، عزیز کالو، ماکھا، عزیز، ماکھا تے عزیز، بلے! نمبر جاپھی دا، ریفری دا فیصلہ دیکھنا ہوئے گا۔ نمبر جاپھی دا۔ او نمبر جاپھی دا، تاڑی مار دیو زوردار۔ آ پچھوں انعام پھڑ لا غوثیہ رائل سٹیٹ والیاں توں۔ انعام پھڑ لا ادھروں، انعام پھڑ لا، انعام پھڑ لا۔ او جی، او جی، کیا بات ہے۔ چل بئی، اگلی کبڈی فیر گراؤنڈ دے وچ۔ او جی، او جی، اوئے ساڈے او جپھا، اگر ادھر وی جپھا تے کہندے ادھر وی جپھا، او ادھر وی جپھا تے ادھر وی جپھا۔ نمبر، ہائے، ہائے او بالیا۔ او جی، او جی۔ آ جا، آ جا، سٹیج تے آ۔ پوڑیاں ایہنوں دسو بھائی۔ او جی، او جی، غوثیہ رائل سٹیٹ اگلی کبڈی چہور کبڈی کلب ولوں۔ چل وی چہور دی ٹیم ولوں گیا ارسلان وٹو۔ عزیز کالو، 5000 روپیہ پھڑ۔ او تاڑی مار دیو، 5000 روپیہ۔ نال میرے جناب میاں ساجد منظور صاحب تشریف لے آئے نیں۔ ویلکم، جی آیاں نوں، خوش آمدید۔ لو جی، اگلی کبڈی پاؤن واسطے۔ آہا ہا، او جی، او جی، او ادھر جاپھی وی تگڑا لگ گیا، مانی وڑیچ، مانی وڑیچ۔ لیکن نمبر ریڈر دا، نمبر ہو گیا جناب کبڈر دا۔ اگ چیتا۔ لو جی، اعلان ہویا سی، جنہے پہلا جپھا لایا، 5000 وصول کر چکیا ساڈا ویر عزیز کالو۔ لو جی، کبڈی تے آ گیا نوجوان سفیان چیتا۔ اوئے ہائے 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 ہائے۔ آیا چیتیا۔ ہلکا سریر منڈا حد کری جاندا اے اپنے سریر نال۔ بہت شاندار میچ اج دے دیہاڑے دا۔ ایدھر وڑائچ صاحب، چیمہ صاحب، اگلی کبڈی تے آ گیا وسیم بھالو۔ او بھالو! نان سٹاپ ایکسپریس نمبر دا وادھا کر گیا۔ فارن آف چوہدری فیصل صاحب، غوثیہ رائل اسٹیٹ دے حاجی بشیر احمد صاحب، خلیل احمد چوہدری اسٹیٹ لائف والے، حاجی ارشد صاحب، میاں ساجد منظور صاحب، حافظ عاطف بشیر صاحب، حاجی زاہد سعید صاحب، are Y کے موٹرز والے۔ لو جی، ایدھر کہندے لگدا ہویا جپھا، عاقب چانڈیا، عاقب چانڈیا، بلے بلے، جنید بھٹی۔ نمبر ہو گیا جناب عاقب چانڈیے دا۔ او جی سوہنیا، نمبر جناب سٹاپر دا، نمبر عاقب چانڈیے دا۔ ایدھر آ چانڈیا، ایدھر۔ اگلی ریڈ کرے گا نوجوان ماکھا جٹ۔ لو جی، وارے دے نوجوان ماکھا جٹ، کبڈی دے بالکل تیار بر تیار منڈا۔ ایہہ آسیس کالو، لو جی، آسیس کالو تے ماکھا، ماکھا تے آسیس کالو، بلے بلے ہوئی وی میدان دے وچ، آسیس کالو تے ماکھا۔ 19-20 دا فرق رہیا۔ نمبر ریڈر دا، نمبر کمانڈر دے کھاتے، حاجی زاہد سعید صاحب۔ اوئے اگلی کبڈی کمال بالے دی۔ او میاں ساجد منظور صاحب، بڑی مہربانی، شکریہ۔ ریفری صاحب دسن گے نمبر، امپائر دا فیصلہ حتمی ہوئے گا۔ بڑی مہربانی میاں ساجد منظور صاحب، اوہناں ولوں جناب میرے واسطے 1000 روپے حوصلہ افزائی۔ بڑی مہربانی، شکریہ میاں ساجد منظور صاحب، اوہناں ولوں 1000 روپے بطور کمنٹیٹر میرے تک انعام پہنچیا۔ جناب دا بہت بہت شکریہ جی۔ عثمان اکرم صاحب، انس ظفر صاحب، ارسلان جٹ صاحب ساڈے سٹیج تے موجود نیں، بہت شکریہ۔ چل وی وٹوا پا دے کبڈی میدان دے وچ۔ او آئے نیں ارسلان وٹو، چہور کبڈی کلب ولوں۔ ادھر چیمہ جی منڈے دا سٹائل چیک کرنا اے۔ ادھر کہندے بھانی وڑائچ، او آ لگئی، او بلے بلے منڈا جڑ گیا۔ کہندے گجراں دا منڈا جڑ گیا۔ گجر تے وٹو، گجر تے وٹو، گجر تے وٹو۔ اے اج گھوڑے تے اپنیاں شرماں نوں۔ نمبر جناب وٹو دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے سفیان چیتا میدان دے وچ۔ چل وی چیتیا پا دے کبڈی۔ کوئی ہمسا ہو تو سامنے آئے، مردہ دل خاچیاں کرتے ہیں۔ حاجی زاہد سعید صاحب، are Y کے موٹر والے، اوہناں دا جناب 1000 روپیہ میرے تک انعام پہنچیا۔ بڑی مہربانی، شکریہ حاجی زاہد سعید صاحب، are Y کے موٹر والے۔ اوئے ادھر عاقب چانڈیا تے سفیان چیتا، او چیتا، او چیتا، او بلے بلے بلے، وڈیاں گڈیاں۔ نمبر جاپھی دا، نمبر جناب عاقب چانڈیے دا۔ او جی او چانڈیا تیرے صدقے، او تاڑی تے مارنا جنہوں مزہ آ رہیا۔ لو جی، کبڈی فیر پائے گا وسیم بھالو۔ لو جی، وسیم بھالو دی کبڈی میدان دے وچ۔ کیہڑا نوجوان ڈک پائے گا چاہاں دے وچوں؟ ادھر اسیس کالو تے مانی وڑائچ، کہندا میں ڈکاں گا، مانی وڑائچ، لیکن نمبر اسیس کالو دے کھاتے۔ جت ہار مقدر دی گل اے، لیکن میچ پورا سوادی ہو رہیا، میچ اک اک ریڈ تے جنگ ہو رہی اے۔ لو جی، آ گیا کبڈی پاؤن واسطے جنید بھٹی۔ ساڈے ادھر اظہر چیمہ جی، تہاڈے لاگے ریڈ جے۔ وڑائچ صاحب، نمبردار جی، ایہہ کبڈی ویکھ کے، ایہہ منڈا بہت وڈا تجربہ جنید بھٹی دا، بہت وڈا تجربہ۔ بلے بلے ہوئی پئی میدان دے وچ۔ جنید بھٹی، اوئے حاصل پور دی دھرتی نال تعلق اے منڈے دا۔ ادھر کہندے فاروقہ وی جان نہیں چھڈدا۔ نمبر فاروق جٹ دا۔ اور نمبر جناب اس وقت فاروق جٹ دے کھاتے۔ اگلی کبڈی کیہڑا پائے گا؟ اوئے ماکھا جٹ، او ماکھا۔ ادھر اسیس کالو، اسیس کالو تے ماکھا، ماکھا تے اسیس کالو، بلے بلے ہوئی پئی میدان دے وچ۔ او جی او جی، نمبر ماکھے جٹ دا جی، نمبر ماکھے جٹ دا۔ ادھروں نام لینا فاروق، او ساڈے ادھر چیمہ صاحب نیں، او وڑائچ صاحب نیں بیٹھے نیں پرلے پاسے۔ لو جی، ادھر اے، آہا، اقبال بالا تے چیمہ، اقبال بالا، او 320 دی دھرتی۔ اور لا گیا جی نمبر نوجوان اپنی ٹیم دے واسطے اقبال بالا۔ ادھر انعام لینا بالا جی۔ پاؤن واسطے آیا میدان دے وچ ارسلان وٹو۔ سر تے ٹوپی، نیت کھوٹی، لینا کسے ٹوپی دھر کے۔ تسبیح پھری، دل نہ پھریا، لینا کی تسبیح ہتھ پھڑ کے۔ چلے کیتے رب نہ ملیا، لینا کی چلیاں وچ وڑ کے۔ اوئے بلھے شاہ جان بنا ددھ نہیں جمدا، بھاویں لال ہووے کڑھ کڑھ کے، بھاویں لال ہووے کڑھ کڑھ کے۔ آ بچی آئی بالی، آ بچی آئی بالی۔ او بلے، او بلے، او جی، او جی، بلال بالی، او بلال بالی، او بلال بالی۔ نمبر جاپھی دا۔ او تاڑی، او تاڑی۔ کرے گا نیا کبڈی دے مڑ دوبارہ، اور فیر دوبارہ کبڈی سٹارٹ۔ لو جی، کبڈی پا رہیا سفیان چیتا۔ اظہر چیمہ جی، ایہہ تہاڈے لاگے وار آ جے۔ او شہید پٹواریاں والیو، اوئے آہ گوڈی ویکھ کے بھائی بال نمبردار جی، او جاپھی کہندے اک کنی تے فاروقہ۔ آ لگا ای نوجوان عاقب چانڈیا تے سفیان چیتا، چیتا، چیتا۔ او جہانیاں منڈی دی دھرتی، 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 ہائے! او تاڑی! چہور کبڈی کلب بامقابلہ غوثیہ رائل اسٹیٹ کبڈی کلب۔ اگلا وعدہ کرن واسطے میدان دے وچ وسیم بھالو۔ چل بئی بھالو، اودھر بلال بالی کہندا میں ڈکاں گا بھالو نوں۔ او بلال بالی کہندا میں ڈکاں گا۔ کیہڑا نوجوان ڈکدا اے؟ لیکن نمبر وسیم بھالو دے کھاتے۔ لو جی، اگلا وارا کرے گا فیر میدان دے وچ جنید۔ چلو جی چلو، اگلی کبڈی پاؤ جی، اگلی کبڈی۔ بے ہمتے نیں جیہڑے بہہ کے شکوہ کرن مقدراں دا، اگن والے اگ پیندے نیں سینہ پاڑ کے پتھراں دا۔ تختی لگدی اوہناں دی جیہڑے گھروں بنا کے ٹردے او نقشہ اپنے سفراں دا، نقشہ اپنے سفراں دا۔ ساڈے سٹیج تے جناب میاں ساجد منظور صاحب، نال جناب حاجی زاد سعید صاحب، RYK motors والے حافظ عاطف بشیر صاحب، اور نال نال ساڈی بزرگ شخصیت جناب قابل عزت، قابل احترام حاجی بشیر احمد صاحب اور خلیل احمد چوہدری اسٹیٹ لائف والے، لالا ندیم صاحب الحمد پراپرٹیز والے، بڑی مہربانی، شکریہ جی۔ چلو جی، چلو، چلو جی، کبڈی تے فیر آیا دوبارہ جنید بھٹی۔ چل وی سوہنیا، پا کبڈی میدان دے وچ۔ مستنصر چیمہ 2 نمبر تے کھلوتا۔ آ لگا ای چیمہ، یاسین چیمے دا پتر اے۔ اودھر جناب جنید بھٹی، حاصل پور دی شان اے۔ اج حاصل پور تے ادھر لیاقت پور دا جاپھی۔ نمبر ہو گیا جنید بھٹی دا۔ یا اپنا مستنصر چیمے نے ڈکن دی ٹرائی کیتی اے۔ بہاول چہور the right hand. اگلی کبڈی پائے گا ماکھا جٹ، جہانیاں منڈی دی دھرتی۔ بلال بالی گجر، عزیز کالو مانی وڑائچ۔ کیہڑا نوجوان لگے گا؟ ایہہ آ لگے عزیز کالو، عزیز کالو، عزیز کالو، عزیز کالو، عزیز کالو، بلے، بلے، بلے۔ او سواد آ گیا میچ دا، سواد آ گیا۔ کیا بات اے، ویل ڈن، اچھی ٹرائی کیتی اے۔ جت ہار مقدر دی گل اے۔ چل وی عثمان دا بہت مشکور آں۔ او جتھوں نکل کے جھٹ وی رہ نہیں سکدا، اللہ جاندا اے بہت مجبور آں۔ بڑی مہربانی بھائی وقاص صاحب، وڑائچ صاحب۔ لو جی، کبڈر دا ناں اقبال بالا، ڈاکٹر عدنان خالق باجوہ صاحب، چوہدری یاسر صاحب، ساڈے سٹیج دی زینت۔ لو جی، اقبال بالے دی کبڈی اور دوسرے بنے جاپھی وی چار تیار نیں۔ اور چیمے نے ڈکن دی ٹرائی کیتی، ڈبل ٹچ ہو گیا۔ ہاں، ہاں، ایتھے تاڑی، تاڑی۔ ہاں جی، آ سوہنیا۔ ایہہ خالی کارڈ اے صرف؟ ٹھیک۔ او میں تاں پتا۔ او کوئی نہیں بنا سکدا۔ لو جی، عمر اعجاز وڑائچ صاحب، پریزیڈنٹ آل پاکستان کلرکس ایسوسی ایشن، ایجوکیشن ڈپارٹمنٹ، ڈسٹرکٹ رحیم یار خان۔ ہاں جی، ہاں جی۔ لو جی، کبڈی پاؤن واسطے آیا فیر دوبارہ جنید بھٹی۔ بڑی مہربانی عمر اعجاز وڑائچ صاحب۔ نال جناب چوہدری اظہر چیمہ جی۔ کبڈی پا رہیا جنید بھٹی، حاصل پور کہندے علاقہ، منڈے دا چھونا والا بنگلہ، چک نمبر 184 مراد۔ ڈبل ٹچ، نمبر جناب جنید بھٹی دے کھاتے۔ ساڈے جناب میاں ساجد منظور صاحب، حاجی زید سعید صاحب، are Y کے موٹر، حافظ عاطف بشیر صاحب اور نال نال جناب انہاں دے ساڈے چوہدری آصف اقبال صاحب، آل پاکستان ظفر اقبال میموریل کبڈی کپ۔ ارسلان وٹو نوں جیہڑا جپھا لاوے، 6000 روپیہ، 6000 روپیہ لگ گیا۔ جیہڑا وی ڈکے گا، 6000 روپیہ نقد دتا جائے گا ارسلان وٹو دے جپھے تے۔ عزیز کالو کہندا میں ڈکاں گا۔ ہائے ہائے ہائے، او تاڑی، او تاڑی، او بلے، او تاڑی تے مار دیو، او تاڑی۔ کبڈی، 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 کبڈی۔ ہائے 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 ہائے۔ او جی، او جی، او جی، او حاجی زید سعید، حاجی زید سعید صاحب، are Y کے موٹر والے۔ آ چک کے پلیئر نوں دینے، جیباں چ نہیں پانے۔ آ پلیئر نوں۔ ادھروں پھڑ عزیز پچھوں، آصف اقبال ولوں۔ ادھر سٹیج تے آ جا، ادھر سٹیج تے وی آ جا۔ او پاکستان دا سٹار جاپھی سٹیج تے وی آوے۔ لو جی، ادھر اقبال بالا، او بالا، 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 بلے، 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 بالا، بالا۔ او جی، او جی، لاہ لاہ کے سٹدا منڈا بالیا، او بالا لاہ لاہ کے سٹدا۔ عزیز ادھر سٹیج، چل وی اگلی کبڈی ماکھے دی۔ بڑی مہربانی سٹیج تے بیٹھے سارے مہماناں ولوں ہزاراں روپے حوصلہ افزائی۔ ادھر پٹھی پاؤن دی کوشش گجر، لیکن ماکھا جٹ ہو گیا۔ چہور کبڈی کلب the number ہو گیا اظہر چیمہ جی، تہاڈی ٹیم the number ہو گیا بھائی نمبردار جی، او تہاڈی ٹیم دے کھاتے۔ اگلی کبڈی آ گیا میدان دے وچ سفیان چیتا، چوہدری آصف اقبال صاحب۔ سفیان چیتا تن کبڈیاں لگاتار کلیئر کرے، 1000 روپیہ جناب حاجی زید سعید صاحب ولوں، 1000 روپیہ آصف اقبال صاحب ولوں۔ بلے، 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 نمبر جناب سفیان چیتے دے کھاتے۔ او جنہوں میچ دا مزہ آ رہیا، تاڑی تے مار دیو جی۔ بڑی مہربانی، شکریہ نواب صاحب دی آمد تے میری حوصلہ افزائی، thank you so مچ۔ 1000 روپیہ سٹیج توں میرے تک انعام پہنچیا نواب راشد اسحاق صاحب دی آمد تے۔ لو جی، جیہڑا وسیم بھالو نوں جپھا کرے، چوہدری آصف اقبال اور حاجی زید سعید صاحب، 5000 روپیہ۔ جیہڑا وسیم بھالو نوں اور ماکھے نوں جپھا لائے گا، چوہدری آصف اقبال صاحب، حاجی زید سعید صاحب، are Y کے موٹر والے، انہاں نے آکھیا 5000 روپیہ دتا جائے گا۔ چل وی آ گیا کبڈی تے ارسلان وٹو، جیمز بانڈ بہاول چہور جی، چوہدری فیصل ساہی صاحب، او تہاڈا نمبر 1 کبڈر میدان دے وچ۔ کیہڑا نوجوان ڈکے گا انہاں چاہوں جاپھیاں دے وچوں؟ آ لگا ای، آ لگا ای، آ لگا ای گجر، او گجر، او تیرے صدقے۔ اوہنے کہیا، پلیز کم بیک۔ حاجی سانگی کتھے نیں؟ او یار، معافی دے۔ لو جی، او ادھر کیہڑا جڑ گیا؟ او ادھر کہندے مستنصر چیمہ لوہا بن گیا۔ ادھر اقبال بالا چھڈان تے، او چیمہ ڈکن تے، اقبال بالا چھڈان تے، چیمہ ڈکن تے، بہاول چہور جی۔ او ادھر ویکھنا ایہہ نمبر کیہدے کھاتے جڑدا؟ نمبر جاپھی دا۔ نمبر ہو گیا مستنصر چیمے دا، اور نمبر ہو گیا، آ جی، جی بہاول چہور، ادھر چوہدری فیصل ساہی، ادھر اظہر چیمہ، ادھر بھائی وقاص۔ لو جی، کبڈی پائے گا وسیم بھالو، 5000 روپیہ اس تے۔ او جیہڑا اینوں جپھا لاوے، 5000 روپیہ۔ چل وی بلال بالی، لیکن نمبر اس وقت وسیم بھالو دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے آیا فیر دوبارہ میدان دے وچ سفیان چیتا۔ لو جی، کبڈی پا رہیا نوجوان سفیان چیتا۔ کیہڑا نوجوان ڈکے گا چاہوں دے وچوں؟ سفیان چیتے نوں 2 نمبر توں ودھ کے منڈا لگا اے بہاول چہور دی ٹیم ولوں، لیکن نمبر ریڈر دا ہو چکیا اے۔ بھائی اظہر چیمہ صاحب، شاہین پٹرولیم پمپ دے اونر، نال بھائی وقاص صاحب، نمبردار صاحب، کل شام 4 وجے چک 107 دی دھرتی تے وڈیاں رونقاں۔ ادھر آ گیا ماکھا جٹ، چل وی جٹا پا دے کبڈی۔ تے پت میں جٹ دا دھمال پاواں نچدا، بہہ جا بلو چھال مار کے، ٹانگا چلیا ای سیر کران۔ بلال بالی، او نمبر جناب ماکھے دے کھاتے، نمبر جناب ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا فیر کھیڈ میدان دے وچ جنید بھٹی۔ چل بئی بھٹیاں دا منڈا میدان دے وچ، حاصل پور دی دھرتی، سر تے ٹوپی نیت کھوٹی، لینا کی سر ٹوپی دھر کے، تسبیح پھری دل نہ پھریا، لینا کی تسبیح ہتھ پھڑ کے، چلے کیتے رب نہ ملیا، لینا کی چلیاں وچ وڑ کے، بلھے شاہ چاند بنا ددھ نہیں جمدا، بھاویں لال ہووے کڑھ کڑھ کے۔ میچ انجوائے کر رہے نیں ادھر جناب استاد یاسین صاحب، بابا عبدالغفار گجر، بابا کبڈی۔ چل بئی وارا کرے گا فیر نوجوان ارسلان وٹو۔ او آیا ای وٹو، ادھر مانی وڑیچ، او صادقہ ماتیا، او وڑیچ اڑ گیا موہرے۔ وڑیچ کہندا میں ڈکاں گا ایہنوں۔ بلے بلے ہوئی گئی میدان دے وچ، سڈیاں دا بھیڑ۔ او چک کے لے گیا ای نال ہی۔ ایتھے جی اے سوہنیا۔ ادھر آ وٹو، ادھر نمبردار صاحب بلا رہے، وڑائچ صاحب بلا رہے، چیمہ صاحب بلا رہے آ، کرسیاں ڈاہ کے بیٹھے لاگے۔ چل وی کبڈی دے آ گیا فیر دوبارہ اقبال بالا۔ چل وی بالیا، پا دے کبڈی میدان دے وچ۔ آیا وارا کرن اقبال بالا۔ ادھر چیمہ کہندا میں ڈکاں گا۔ اقبال بالا، 320 جٹ کبڈی کلب۔ بلے بلے بلے۔ نمبر ہو گیا جناب ریڈر the number کبڈر دے کھاتے۔ بہت ہی روچک نال اج دے دیہاڑے دا کبڈی میچ۔ چل وی وارا کرے گا فیر دوبارہ وسیم بھالو۔ 5000 روپیہ چوہدری آصف اقبال ولوں اور حاجی ویسائی صاحب ولوں 5000، جیہڑا ایہنوں پھڑے۔ عزیز کالو کہندا میں لاں گا 5000۔ ادھر سپیڈر گڈی، بلے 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 بلے۔ نمبر ریڈر دا جی، نمبر ہو گیا کبڈر دے کھاتے۔ میرے سٹیج تے ڈاکٹر عدنان خان نے، بہت شکریہ، بڑی مہربانی۔ 29 توں لے کے 1 تریک تک کفیور دے وچ رونقاں لگن گیاں، کبڈی دا ٹورنامنٹ ہو رہیا۔ آل پاکستان یونیورسٹی دیاں بڑھ چڑھ کے ٹیماں آ رہیاں جناب، جیہدی میزبانی کر رہے نیں کفیوٹ والے۔ شکریہ، بڑی مہربانی جناب چوہدری یاسر صاحب، ڈاکٹر عدنان خالد باجوہ جی۔ اگلی کبڈی سفیان چیتا۔ آئے چیتیا، آئے چیتیا، تیرے صدقے۔ بہاول چہور دی 2000 روپیہ لاتا، جیہڑا چیتے نوں جپھا لاوے۔ 2000 روپیہ چوہدری بہاول چہور ولوں، 2000 روپیہ چوہدری فیصل ساہی ولوں۔ لو جی، 5000 روپیہ جیہڑا ماکھے نوں وی۔ او ادھر ویکھو فیر، او ماکھا، ماکھا۔ او گیا ای نمبر لے کے جیہڑا سفیان۔ جی، چلو جی، کبڈی تے آ گیا نوجوان جنید بھٹی۔ لو جی، بھٹیاں دا منڈا کبڈی تے۔ بہت ہی روچک نال اج دے دیہاڑے دا کبڈی میچ، دوویں ٹیماں ٹاپ دیاں۔ او نمبر لے گیا منڈا۔ ہائے ہائے، او بھٹیا تیرے صدقے۔ جناب، بڑی مہربانی میاں ساجد منظور صاحب، حاجی زاد سعید صاحب، are Y کے موٹر، حافظ عاطف بشیر صاحب، حنیف شکور، وقاص شکور، انصف باری، زاہد اسحاق صاحب، عثمان اکرم صاحب، انس ظفر صاحب اور نال نال ساڈے بھرا اسامہ گجر، نال جناب ذوالقرنین کمبوہ۔ ادھر کبڈی دے ارسلان وٹو، وٹوآں دا منڈا میدان دے وچ۔ اے آ لگا ای بلال بالی، او بلال بالی، بالی، بالی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہائے، ہائے، اوئے ارسلان وٹو۔ تاڑی مار دو وٹو واسطے۔ اے پھاڑے چوہدری ادھر آندا، ادھر چیمہ صاحب، بہت شکریہ۔ اگلی کبڈی تے فیر آ گیا میدان دے وچ اقبال بالا، نواب راشد اسحاق صاحب، پریزیڈنٹ کبڈی ایسوسی ایشن، بہت شکریہ۔ اوئے سٹیج خالی کر دیو۔ اوئے ادھر چک لیا کچھڑ۔ اوتھے۔ او تاڑی، تاڑی، تاڑی۔ آ بلال بالا، ہائے، حاجی زاہد سعید صاحب، are Y کے موٹر والے، چوہدری آصف اقبال ولوں وی نوٹاں دی بارش۔ او ادھروں پھڑ، او کیا بات ہے، غوثیہ لال سپیڈ والے۔ او 5000 روپیہ، جیہڑا ایہنوں جپھا لاوے، 5000 روپیہ دتا جائے گا۔ عزیز کالو جی، بلال بالی جی، او جیہڑا جپھا لاوے، 5000 روپیہ نقد ہے۔ چل بئی، وسیم بھالو، ادھر عزیز کالو، عزیز کالو۔ اے وڈیاں گڈیاں جی ٹی روڈ تے چل گئیاں۔ نمبر ہو گیا جناب اپنا وسیم بھالو دے کھاتے۔ میرے سٹیج تے نواب صاحب جیہڑے پریزیڈنٹ نیں، میں شکریہ ادا کراں گا۔ بڑی مہربانی میاں ساجد منظور صاحب، بنڈل آف thanks. نال نال جناب ساڈے سیاسی و سماجی شخصیت، اوہ وی سٹیج تے موجود، جناب خلیل احمد چوہدری سٹیٹ لائف والے، لالا ندیم صاحب الحمد پراپرٹی والے، چوہدری شاہ سلطان جی۔ نمبر ہو گیا چیتے دا۔ چودھری بہادر جھور ولوں اعلان اے، جیہڑا چیتے نوں ڈکے 2000 روپیہ، اطہر چیمہ ولوں 2000 روپیہ، وقاص ولوں 2000 روپیہ، وڑائچ صاحب ولوں وی 2000 روپیہ۔ آ گیا کبڈی تے ارسلان وڈو۔ نواب صاحب، ایدھر کبڈی ویکھ کے نواب جی، نواب جی توجہ، بھانی وڑائچ کہندا میں ڈکاں گا ارسلان وٹو نوں۔ بھانی وڑائچ تے ارسلان وٹو، ٹاپ they kabaddi کھڈاری آمنے سامنے۔ او جی، او جی، او تیرے صدقے، اوہنے کہیا نہیں۔ نمبر جناب ارسلان وٹو دا، نمبر چہور دا ہو گیا، نمبر فیصل ساہی دی ٹیم دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا میدان دے وچ جنید بھٹی، میاں ساجد منظور صاحب، کیا بات ہے، میاں ساجد منظور صاحب، حافظ عاطف بشیر صاحب اور جناب ساڈے بزرگ شخصیت، ساڈے سٹیج دی زینت حاجی بشیر احمد صاحب، بیلڈن زندہ باد، حاجی بشیر احمد جی۔ ایدھر ویکھو جنید بھٹی جی، جنید بھٹی۔ واہ۔ ایتھے آ بھٹیا تیرے صدقے۔ آ پھڑ چودھری آصف، اک وڈے تے شوروم ساڈے ببر شیر بھرا دا۔ آ گیا اگلی کبڈی تے ماکھا جٹ۔ چل وی جٹا پا دے کبڈی۔ ایدھر حاجی بشیر صاحب، نال جناب میاں عاطف صاحب، نال جناب میاں ساجد منظور جی۔ ایدھر اسیس کالو، اسیس کالو، اسیس کالو، 5000 روپیہ، 5000 روپیہ، اسیس کالو۔ نمبر ہو گیا ماکھے جٹ دا۔ پیسے دے پیسے کیتے جا رہے نیں، نال چمیاں وی لئیاں جا رہیاں نیں۔ لو جی، کبڈی پائے گا فیر نوجوان۔ چل وی سوہنیا پا دے کبڈی۔ آ گیا پنڈ میدان دے وچ غوثیہ رئیل اسٹیٹ ولوں، اودھر مستنصر چیمہ، لیکن نمبر اقبال بالے دا۔ آ بالیا نام لیا ادھروں لاگے ہوئی۔ بھائی جنوں اس کپ دا۔ چل وی کبڈی پا رہیا وسیم بھالو۔ بھالوآں دا منڈا میدان دے وچ، وسیم بھالو کرے گا کبڈی دا۔ 5000 روپیہ حاجی زید سعید صاحب، RYK motor دے۔ او ایدھر ویکھو مانی وڑائچ، مانی وڑائچ۔ ہو گیا ای نمبر جناب اس وقت وسیم بھالو۔